کراچی پولیس نے گرفتار منشیات سمگلر انمول عرف پنکی نوں عدالت وچ پیش کر دتا اے۔ عدالت نے ملزماں نوں عدالتی ریمانڈ تے جیل بھیج دتا۔ ملزماں نوں بغیر ہتھکڑی عدالت پیش کیتا گیا۔ تفتیشی افسر دے مطابق ملزماں توں چرس دے دو پیکٹ تے دوجی منشیات برآمد ہوئیاں۔ برآمد شدہ منشیات دی مالیت 15 لکھ توں ودھ اے۔ ایڈیشنل I جی کراچی آزاد خان دا انمول عرف پنکی نوں بغیر ہتھکڑی عدالت پیش کرن دے معاملے دا سخت نوٹس۔ ایڈیشنل I جی نے ڈی I G south توں فوری رپورٹ طلب کر لئی۔ متعلقہ افسران دے کردار دے تعین لئی انکوائری دی ہدایت جاری۔ اہم خبر توں آگاہ کر رہے ہاں کہ کراچی پولیس نے گرفتار منشیات سمگلر انمول عرف پنکی نوں عدالت وچ پیش کر دتا اے۔ عدالت نے ملزماں نوں عدالتی ریمانڈ تے جیل بھیج دتا۔ ملزماں نوں بغیر ہتھکڑی عدالت پیش کیتا گیا۔ تفتیشی افسر دے مطابق ملزماں توں چرس دے دو پیکٹ تے دوجی منشیات برآمد ہوئیاں۔ برآمد شدہ منشیات دی مالیت 15 لکھ توں ودھ اے۔ ایڈیشنل I جی کراچی آزاد خان دا انمول عرف پنکی نوں بغیر ہتھکڑی عدالت پیش کرن دے معاملے دا سخت نوٹس۔ ایڈیشنل I جی نے ڈی I G south توں فوری رپورٹ طلب کر لئی۔ متعلقہ افسران دے کردار دے تعین لئی انکوائری دی ہدایت جاری اے۔